السلام علیکم دوستو، اج میں تہاڈی نذر باپ دی شان دے وچ ترے شعر پیش کر رہیا، بڑی توجہ نال سنسو کہ بھاویں غربت سر توں ٹپ جاوے، پر حوصلہ ڈھاندا پیو نہیں۔ بھاویں غربت سر توں ٹپ جاوے، پر حوصلہ ڈھاندا پیو نہیں۔ شودا محک اولاد دی چنتا وچ بے چنتا باہندا پیو نہیں۔ بچیاں دی خاطر سوچ تے سہی، دکھ کیہڑے کیہڑے ساہندا پیو نہیں۔ سکھ اس ویلے پیو دے یاد آؤندے نیں جداں سر تے راہندا پیو نہیں۔ اچھا، اس توں اگلا شعر باپ دی شان دے وچ کہ ماں، ماں رونق ہوندی اے ویہڑے دی، ہوندا رعب تاں پیو دے نال اے۔ ماں رونق ہوندی اے ویہڑے دی، ہوندا رعب تاں پیو دے نال اے۔ پیو ہوندیاں میلی اکھ ویکھے، ہوندی کس وچ مہک مجال اے۔ تے انج کوئی نہیں گھر دا رکھ سکدا، جیویں رکھدا باپ خیال اے۔ جتی پیو دی بوہے اگے پئی ہووے، راہندا گھر دا بھرم بحال اے۔ اس دے نال ہی آخری شعر باپ دی شان دے وچ کہ خوش رکھدن جیہڑے ماں پیو نوں، اوہ سکھاں دیاں جھولیاں بھردن۔ خوش رکھدن جیہڑے ماں پیو نوں، اوہ سکھاں دیاں جھولیاں بھردن۔ ماں پیو دی مہک دعا ہووے، قسمت دے بیڑے تردن۔ تے جنہاں قدر نہ کیتی ماں پیو دی، اوہ جتدے نہیں، اوہ ہردن۔ جیہڑے کرن غلامی ماں پیو دی، اوہ جگ تے شاہیاں کردن۔ بہت مہربانی، چینل نوں سبسکرائب کر دینا، بڑی مہربانی۔